فاذكروني اذكركم واشكروني ولا تكفرون صدق الله العلي العظيم اللہ اللہ سجن ترے ویندے سونے رخ تے برداں گھٹاں میاں منہ بولن نا یکھی چولن نا سروں ننگے تے خالی ہتھاں میاں منہ دیکھ گنا سجڑاں دا ایو ویلا ناسیاں ہتھاں میاں پیر فریدا موئے ولدے نہیں تڑے اکھیراں ون رد میاں مرنے کی طرف دیکھ نہ جینے کی طرف دیکھ اگر کوئی مشکل وقت آئے تو مدینے کی طرف دیکھ بلع العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یارد کوئی زبان خاموش نہ راوے اس سونے نبی دی ذات درود و سلام جبروں تے ایمان تازہ ہوئے الصلاۃ سارے جاکو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمت للعالمین نہایتی واجب الاحترام زیوکار علماء کرام علامہ نوری صاحب قبلہ قاری صاحب اور قبلہ قاضی صاحب استاد محترم قبلہ قاری عبدالوحید صاحب الباروی اللہ حضور دی غلامی نصیب فرماوے زیادہ دیر نہیں دعائی کلمے جس وئی صحبہ دے اصال ثواب واسطے حاضر ہیں دعا منگن واسطے حاضر ہیں تعزیت واسطے حاضر ہیں اللہ اپنی رحمت دا صدقہ گنبد خضرا دے مکین دا صدقہ شہید کربلا دی سونی قربانی دا صدقہ اولیاء کرام دی عظمت دا صدقہ اللہ نیک لوگوں دی نیکی دا صدقہ اسمائی صحبہ کو خاتون جنت دا سایہ نصیب فرماوی اچھا پڑھو والے بھی آکھو چاہ آمین دوری سے جملہ دا بڑا قیمتی آکھے چلو پوچھنے دا حکمہ کل پوچھ گنو آمین دا معنی ہے مولا سری دعا قبول کر میں تمہارے واسطے دعا کھڑا مانگدا اللہ جتنے میرے بھرا موجود ہیں اور اساں بھی نال موجود ہیں انہاں دے آباء و اجداد رشتہ دار جو بھی چلے گئے اللہ سونے نبی دی ساری امت دی بخشش فرما ایک جملہ استاد محترم نے اٹ رکھی ہے نماز دی علامہ نوری صاحب نماز دی تے ہک گل قیامت دا دن خوشی کون خوش نصیب ہے جائیں دے واسطے اٹھے دروازے کھلے پائے اٹھے دروازے جنت دے کون خوش نصیب ہے مہینے دی مناسبت بھی نال ہے اور آواز بھی کہ اکثر اے دروازہ باب الزکاة والا اتھو لنگ بھائی باب الریان والا رمضان شریف روزے رکھن والا باب حج والا اور سخاوت والا جنت دے 8 دروازے ہیں کون خوش نصیب ہے اللہ کرے کوئی دروازہ تے کوئی نصیب تھی پوے مسلمانوں جنت دے 8 دروازے آواز دے کے آدھنا رب آئے بابندہ میرے جو داخل ہو او لوگوں میں توڑی گلو پچھڑا کرے نا جو کیو جو خوش نصیب انسان ہو سی او بھی سونے نبی دا امتی ہو سی اے 8 دروازے رب دی بارگاہ جار کرے سن اللہ اے بندہ میرے جو داخل ہو ونجے باب الریان اکسی اے بندہ میرے جو داخل ہو ونجے باب الزکاة اکسی جنت دے دروازے ہیں اے میرے جو داخل ہو ونجے 8 دروازے سڑ مار کے آدنا اگر خوش نصیب ہی بھی سونے نبی دا یار صدیق اکبر ہی قربان ونجائے ماہی مبارک جناب صدیق اکبر دے وصال مبارک دے فرمایا او صدیق اے دنیا دے ہوتے بھی نال قبر دے اندر بھی نال محشر دے میدان دے اندر بھی نال جدہ قیامت دا دن ہو سی رب جلال دے اندر سونے نبی دے امت دو پہلے ان لوگوں حساب بھی اچھیدہ ہو سی رب جلال دے اندر نبی کھڑے قبضن رسول کھڑے دردن اللہ فرمائے سی یارا بھیج کئی طالب علم
کم کو پہلے میں حساب شروع سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ وہ طالب استاد سے پڑھیں رہے ہیں ان کو بھیجے دے جو کخ نہ آتا ہوئے استاد سے فرمائے جو کو نماز نہیں پتہ نہ ہوئے نا اللہ کریم ورمیسی میرا پاک محبوبہ بھیج اے میرے سونے نبی نے معاشر دے میدان دو نگاہ کرے سنی میں ہاں لوگ نظر آتے فرمایا سارے طالب علم نظر آسن اور صدیق دے آنکھوں چہرے تے میرے سونے نبی دی دید ٹک ویسی صدیق پہلے جل حساب لے واہ صدیق اچھا ٹھیک ہے اللہ اتنی حاضری قبول آمین